السلام علیکم لو جی، تسیں دیکھ رہے ہو پنجابی چینل۔ تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر ہجے تک تسیں سبسکرائب نہیں کیتا تے فوراً کر لو، ایس توں پہلے کہ بابا جی تہانوں وی پولیس آلی وردی پوا کے تے مائی دے نال کھڑا کر دین۔ فیر تسیں کہندے رہو، "یار، ایہہ کی ہو گیا؟" ہاں جی، ایہہ مائی نے پائی اے پولیس دی وردی جناب، اور جیویں پولیس دی وردی پا کے مائی نے لت چک کے سلوٹ ماریا۔ ہاں جی، تے بابا جی فرماندے، "او بھین دی سری، او تیری بھین دی سری، او بھین دی سری، او تیری بھین دی سری۔" ایہہ مائی نوں کہہ رہے نیں بابا جی۔ ہاں جی، مائی نے کوئی پرینک کر گیا مائی نال۔ ہاں جی، مائی نوں کسے نے کہیا، مشورہ دتا، لازمی گل اے، ایہہ جیہڑیاں نال ٹک ٹاکراں نیں دو، ہاں جی، اک چھوٹی مریم تے اک وڈے منہ والی جیہڑی اے، ہاں جی، ایہہ اپنا کی نام ایہدا، ہاں، عظمیٰ۔ ہاں، ایہناں نے مشورہ دتا ہونا، لازمی گل اے کہ جی مائی بہت اچھا موقع بنیا، چانس چنگا لگا، وردی پاؤ تے پہنچ جاؤ، بوٹ شوٹ کسو۔ تے مائی پہنچ گئی جناب اوتھے، حالانکہ آئی جی جنا وڈا دگڑ دلہ تہانوں پتہ اے۔ ہاں جی، اوہنے وردیاں سوائیاں سی ایہدیاں وی۔ ہاں، اک ڈڈو دی وی سوائی سی اوہنے۔ ہاں جی، تے اک وڈے منہ والی دی وی سوائی سی اوہنے۔ ہاں، ایہہ ہے ویسے تناں دیاں تناں، جیویں میں تہانوں دسیا پہلے وی کہ ایہہ باجیاں نیں شہباز گل دیاں۔ ہاں جی، تے باجیاں نوں راضی کرن واسطے اوہدیاں نوں اوہناں نے وردی ورُدی سوائی۔ وڈی باجی نے وردی پائی۔ ہاں جی، تے باقی دو وردیاں جیہڑیاں نیں، اک تے ڈڈو نوں وی دتی وردی، ڈڈو تلک کے وچوں نکل گیا، اوہ پیندا ہی نہیں سی وردی دے وچوں۔ بڑی کوشش کیتی آئی جی نے کہ کسے طرح ڈڈو پے جاوے، لیکن ڈڈو کہن لگا، "دیکھو، میں ایہدے چ نہیں پینا کیونکہ ایہہ پولیس دی وردی اے۔ ہاں، اوہ دوجی وردی ہوندی تے اوہدے چ میں پے جانا سی۔" ہاں جی، اوہ کہندی اے، "جے مینوں وردی پوانی اے، ہاں، تے وردی ڈپٹی کول لے کے آؤ فیر، ہاں، اوہدی وردی پاواں گی، نہیں تے ہور کسے دی مینوں آنی نہیں پوری۔ ہاں، میں تلک کے نکل جانا وچوں۔" اوہی گل ہویا، ڈڈو تلک کے نکل گیا۔ اور دوجی نوں پچھیا گیا بھئی تیرے واسطے وی وردی سوائی اے وڈے منہ والی نوں، ہاں، توں وی پا لے وردی۔ اوہ کہن لگی، "نہیں، مینوں کوئی شوق نہیں اے۔ ہاں، میرے گھر تے روز ٹنگیاں ہوندیاں نیں وردیاں۔" ہاں جی، کدی کسے دی، کدی ایس پی دی ٹنگی ہوندی اے، کدی ایس ایچ او دی، ہاں، کدی آئی جی دی وی ٹنگی ہوندی اے۔ ہاں، تے اوہ ایسی کوئی گل نہیں ہیگی، اوہ وردیاں نوں پریس پروس کردی اے۔ ہاں جی، اوہدا پارٹ ٹائم جاب اے وردیاں پریس والی۔ ہاں، اوہ کہندی، "مینوں کوئی شوق نہیں، میں تے روز دیکھدی آں وردیاں۔ آ مائی نوں پاؤ۔" ہاں، ایہنوں کوئی ذرا ایکسپیرینس نہیں ہے ایس وردی دا۔ ہاں، دوجی وردی دا ایہنوں بہت ایکسپیرینس اے، اوہ تے روز پا کے پھردی اے گھر چ وی، مارشل ایڈمنسٹریٹر بن کے پھردی اے گھر چ، اوہ وردی پا کے اوہناں دی، ڈپٹی ہوراں دی، ڈپٹی ہوراں دی۔ ہاں جی، اوہ بڑا جی ماحول بنیا، مائی نے بڑا ماحول بنا لیا تے مائی نے سلوٹ مارے نیں، لت چک چک کے مارے نیں۔ ہاں، اوہ لوکی کہہ رہے نیں، "یار، ایہہ باقی پولیس والے لتاں کھلیاں رکھدے نیں، ہاں، ایہنے بوٹاں دے نال بوٹ جوڑے نیں اوہ سلوٹ مارن واسطے۔" ہاں جی، اوہ جیویں اوہ بارڈر تے نہیں ماردے، واہگے بارڈر تے اوہ اپنا جوان، ہاں جی، لت چک کے، ہاں جی، ایہنے وی اوہی لت چک کے سلوٹ مارن the practice they وچ اوہنے جیہڑا نا اوہ انج بنھے نیں۔ لیکن اوہ بڑی خوش ہوئی مائی، دیکھو کی کہندی اے۔ میرے لیے یہ آسان کام نہیں تھا، مجھے اپنے آپ کو پروو کرنا پڑا، مجھے آگ کے دریا سے گزر کے یہاں پر پہنچنا پڑا۔ ان کے پیچھے کھڑے ہوں، ان کے ساتھ کھڑے ہوں، ان کے سر پہ ہاتھ رکھیں، وہ جو کرنا چاہتی ہیں ان کو کرنے دیں۔ یونیفارم میں نے پہنا ہے۔ جی، دیکھیا جی، مائی بڑی محنت نال پہنچی ایتھے۔ ایویں نہیں تسیں سمجھنا کہ مائی بس ستی پئی اٹھی اے۔ ہاں، وال کھلرے سن مائی دے۔ ہاں، تے مائی نے تیار تیور ہوئی اے تے وردی پا کے مائی ایتھے پہنچ گئی اے۔ ایہو جیہی گل نہیں اے، ایہہ گل دوجی اے کوئی۔ ہاں جی، کیونکہ مائی جیہڑی اے نا، اوہ بڑے بڑے اوہنے دریا جیہڑے میں دسیا اوہنے، اگ دے دریا، پتہ نہیں کیہڑے کیہڑے دریا اوہنے عبور کیتے نیں، تے بڑی مشکلاں نال پہنچی اے۔ پتہ نہیں کتھے کتھے جا کے کھجل خراب ہوئی اے، کیہدیاں کیہدیاں فلماں بنائیاں نیں، کیہنوں کیہنوں بلیک میل کیتا ایہنے، ہاں، تاں جا کے ایتھے تک پہنچی اے۔ ایویں نہیں کہ منہ چک کے آئی تے اٹھ کے جیہڑا نا اوہ ایتھے آ گئی اے۔ تے بابا جی وی فرماندے نیں کہ واقعی بھئی، اوئے ایہدیاں بڑیاں محنتاں نیں بھئی، بہت مشقتاں نیں مائی دیاں۔ مائی نے بڑے سمندر پار کیتے نیں۔ قطر وی اوسے سمندر دے وچ آندا اے۔ ہاں جی، پار کر کے اوتھے وی گئی مائی، اوتھے وی ٹریننگ لئی مائی نے۔ ہاں، فیر مائی نے آ کے ایتھے گندیاں فلماں بنائیاں۔ ہاں جی، بلیک میل کیتی، بہت گند ماریا مائی نے، اور پتہ نہیں، ہاں، کی کی کیتا۔ تے کتھے کتھے جیہڑا نا جا کے گونہہ کھادا فلسطین دے۔ ہاں، اوہدے بعد جا کے مائی ایتھے پہنچی آ۔ ہاں، ایہہ بابا جی فرماندے آ کہ جنہاں نے مائی نوں ایتھے لایا، اوہ وی اج ہسدے بیٹھے کہ ایہہ کی اسی نمونہ لاتا پڑھ کے ایتھے۔ بیڑے غرق ہو جان تیرے، آہ توں کی کیتا؟ کسے سستی ٹک ٹاکر قسم دی چیز آ، بابا جی فرماندے نیں۔ اور ایہدی اصل جیہڑی چیز آ نا سٹوری، اوہ وی پتہ لگی آ جی۔ اوہ ایہہ وا کہ اوتھے کھڑی تے پولیس والیاں نے پچھیا اوتھے کہ بی بی، مطلب کداں توں ایہہ پا کے جیہڑا نا پھس کے ایہدے چ آ گئی ایں؟ ہاں، ایہہ وردی دے وچ آ کے توں اینی خوش آ، کی چکر آ؟ تے فیر مائی نے دسیا کہ میں بچپن دے وچ نا گووندا دی فلم دیکھدی ہوندی سی۔ ہاں جی، اوہی گووندا، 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 گووندا۔ ہاں، اوہ گووندے دی فلماں بہت دیکھدی سی۔ اوہدے وچ گووندا کدی ڈاکٹر بنیا، کتے وکیل بنیا، ہاں، کتے پولیس والا بنیا۔ زیادہ تر پولیس والا بہت بندا سی تے اوہ اج گووندا بنی اے۔ ہاں جی، ایہہ ساری سٹوری آ۔ تاں ایہنے وردی وردی چڑھائی آ۔ ہاں جی، اور پتہ نہیں گھروں ہی پا کے آئی آ بابا جی کہندے، یا اوتھے آ کے پائی آ۔ میں کہیا، بابا جی، ایہدا کی مطلب آ؟ مطلب جتھے مرضی پاوے اوہدے، ہاں، جتھے دل کرے لاہوے، جتھے دل کرے پا لوے، تہانوں کی پرابلم آ؟ ہاں، ہونی کوئی جگہ بنی ہوئی اوتھے۔ ہاں، بابا جی، میں نہیں، ویسے ہی میں دیکھدا سی کہ بھئی، مائی تے بالکل نہیں جچی ایہنوں وردی چ۔ ہاں، اگر اوہ ڈڈو واقعی پا لیندا نا وردی، تے اوہ بہت جچ، ڈڈو لشکارے مارنے سی ڈڈو نے وردی دے وچ۔ ہاں، ڈائریکٹ ولدار۔ فیر اوہ جی جناب سوال جواب ہوئے مائی کول، تے مائی نے دسیا، اپنی خواہشات دا اظہار کیتا کہ دیکھو جی، مینوں بڑا شوق آ کہ میں چور پھڑاں۔ ہاں، وردی تے میں پا لئی، ہن مینوں چور وی پھڑواؤ۔ تے اوہ فیر آئی جی نال کھڑا سی، اوہ بڑا سوچی پے گیا۔ اوہ کہندا، مائی، ایہہ تیرے شوق جیہڑا نا بہت مہنگا پے جانا چور پھڑن والا۔ اوہ کہندا، چور تے اج تک میں نہیں پھڑدا، نہ ہی میں پھڑ سکیا واں۔ ہاں، توں کتھوں پھڑ لیں گی؟ مائی کہندی، نہیں، مینوں بڑا شوق اے چور سپاہی کھیلن۔ میں بچپن چ ایہہ وی کھیلدی سی، چور سپاہی۔ اج میں سپاہی بن گئی ہاں، ہاں، تے مینوں چور پھڑواؤ ہن۔ تے آئی جی سوچ کے کہندا کہ مائی، وڈا چور پھڑنا کہ چھوٹا؟ ہاں۔ مائی کہن لگی، میں وڈا چور پھڑنا، ہاں، چھوٹے چور نہیں مینوں پسند۔ تے اوہ کہن لگا آئی جی کہ وڈا چور تے 5 دن واسطے چائنا گیا اے، اوہ نہیں پھڑ ہونا، اوہ ہے ہی نہیں ایتھے۔ اوہ 5 دن بعد آئے گا تے فیر اوہنوں پھڑن دی سوچیا جا سکدا اے۔ تے اوہ آئی جی کہن لگا، انج کر مائی کہ توں نا چھوٹا چور پھڑ لے۔ مائی کہندی، لے چلو فیر مجبوری اے، کی کریے، چھوٹا ہی پھڑوا دیو۔ تے چھوٹا چور کتھے آ؟ کہندی۔ تے آئی جی کہن لگا، اوہ وزیر اعظم ہاؤس چ بیٹھا بھکاری، تیرا چاچا، اوہنوں پھڑ لے جا کے۔ مائی کہن لگی، ہائے نہیں، ایہہ نہیں میں کر سکدی۔ ہاں، اک تاں چور چھوٹا، اتے میرا چاچا، اوہنوں نہیں پھڑنا۔ اوہ کہندی، چلو فیر جیہڑا اگر چور کوئی نہیں اویلیبل، تے فیر کوئی چورنی پھڑوا دیو۔ ہاں، تے آئی جی اکدم سوچ کے کہن لگا کہ ہاں، ایہہ ہو سکدا، چورنی تے پھڑ سکدی آں اور بہت ایزی کم آ، تے جدوں مرضی کر لو۔ تے اوہ کہن لگی، فوراً چلو چلیے، چھاپا ماریے۔ ہاں جی، چھاپا مار کے تے چورنی پھڑیے۔ تے آئی جی کہن لگا، جان دی کتے ضرورت نہیں، توں اپنے آپ نوں ہتھکڑیاں لوا لے، توں سب توں وڈی چورنی آپ آ۔ ہاں، توں کہیا نہیں سی، تیری لندن تو کیا پاکستان میں بھی کوئی جائیداد نہیں ہے۔ ہاں جی، فیر بعد چ ساریاں جائیداداں نکل گئیاں، لندن چ وی نکل آئی، پاکستان وچ وی نکل آئی۔ تیرے توں وڈی چورنی ہور کون ہو سکدی اے؟ چل ہتھکڑی لا تے چل چلیے۔ ہاں جی، ایہہ ساری گیم ہو رہی اے، لیکن تہانوں پتہ وے کہ آخر دے وچ فیر جیہڑا نا اوہ لازمی اے کہ بابا جی جیہڑی نا اوہناں نے اپنی کوئی نہ کوئی لچ تلنی ہوندی اے۔ بابا جی فرماندے نیں کہ لو بھئی، اگر ڈڈو نوں تسی میرے حوالے کرو نا، تے میں ایہدے ناپ دی وردی سی دیاں گا۔ میں کہیا، بابا جی، پتہ نہیں وردی تسی سینی کہ نہیں۔ ہاں، پتہ لگے تسی ڈڈو ہی کتے سی دتا۔ لگی سمجھ؟ آ نپٹیا اے، آ لیا ٹالا۔